الرحمن الرحیم قبول کردن خلیفہ ہدیہ را و عطا فرمودن با کمال بے نیازی ازاں ہدیہ مولانا روم دی اے حکایت مختلف عنوانہ دے نال جناب نے اسنو لکھیا ہے اور متعدد دفعہ پڑھی گئی ہے بلکہ میں تو سی سمجھو بھی 90 سال تو ایتھے پڑھی دی پئی ہے مختلف عنوانہ بڑی مشہور حکایت ہے تو جڑے سنن والے پرانے نے انہوں نے تو ایسا پتا ہے لیکن میں ایسا ربط ملا دینا وا ربط اس حکایت دا یہ ہے کہ جنگل دے وچ ایک خاندان رہندا سی وہ جڑا آدمی سی وہ اپنے خاندان دی کفالت نہیں سی کردا کاروبار نہیں سی کردا اس دے بچے اور اس دے بیوی اندر کو مطالبہ کردے سی بھی تس بچیاں دی خرد و نوش دا انتظام کرنا تیرے ذمے ہے تے تو روزی نہیں ہو کماندا اس دے اتے پھر عارف روم نے بڑا لمبا چوڑا حکایتا عنوان بن کے لکھیا ہے توکل تے صبر تے آپس چنہ دی گفتگو دا میں مختصر کرنا تو اخیر اس آدمی نے یہ گل آکھی کہ مینو تو دس بھی میں کی کراں اس نے آکھیا کہ بادشاہ سلامت بغداد دے وچ رہندا ہے تے میں تینوں پانی دا گھڑا بھر دینی ہاں بارش دا پانی ہے تے تو اے بادشاہ سلامت دے کول نہ تحفہ بنا کے لے جا اس تو پہلے جس وقت تو نے آکھا نے بھی مینوں کوئی دس بھی میں پھر تحفہ تو بغیر کیویں جاواں اس نے عورت نے آکھا کہ جس وقت بادشاہ میدان کرم دے وچ ہوندا ہے نا کوئی سخاوت کرن والا سخی کرن والا کریم کرن والا کرم کرتا ہے تے اوتھے سب تو بڑا تحفہ محتاجی ہوندی ہے کہ تو اپنی محتاجی پیش کر دے کہ میں تیری سخاوت دا اہل ہاں میرے تو زیادہ ہور تیری سخاوت دا تیرے کرم دا تیری رحمت دا ہور کوئی نہیں میں جڑا سب تو بے سرو سامانی جڑی اس نے آکھیا کہ بادشاہ دے دربار وچ جنہ بے سرو سامان ہو کے جاویں گا اتنا زیادہ تیری پذیرائی ہوے گی اے حضور مولانا روم نے فرمایا کہ بارگاہ خداوندی دے اندر اگر کسی چیز نو قبول کیتا جاندا ہے تو وہ ہے عاجزی اور انکساری اور عبادت دا معنی بھی عجز و انکساری ہے او حضرت شاہ نیاز بریلوی دا شعر میں اکثر پڑھنا ہونا وہ فرما دینے بندگی اور حق پرستی بندگی اور حق پرستی کچھ نہ ہونا ہے نیاز کچھ نہ ہونے کے سوا اور حق پرستی کچھ نہیں کہ اگر تو اللہ دی ذات پاک دی عبادت اور بندگی دا مفہوم سمجھنا چاہنا ہے نا بندگی اور حق پرستی کہ اللہ دی ذات پاک دی تو عبادت کرے تو اس نو تو پوجے تو اس دا بندگی اور حق پرستی دا مفہوم اور اس دا مطلب کی ہے فرما دینے کہ ہر شے تے ہر دعوے دے کولو پاک ہو جا کر بندگی اور حق پرستی کچھ نہ ہونا ہے نیاز کچھ نہ ہونے کے سوا اور حق پرستی کچھ نہیں سید بیدم وارسی فرما دینے علم آیا ہے رفعت خیالی لے کر کہ علمی گفتگو دے وچ کی ہوندا ہے خیال دی رفعت اور خیال دی بلندی ہوندی ہے
اس تے ذہن دی رسائی ہندی ہے، بڑے بڑے نازک مضامین نو وہ بڑیاں تشبیہاں نال پیش کر دیندا ہے، اپنی گفتگو نو مقفع مسجع کر کے اگلے دی سماعت تک پہنچا دیا ہے، جڑا انسان دا کان سن کے تے بڑا اس تو متاثر ہوندا ہے۔ تو فرما دے نے علم آیا ہے رفعت خیالی لے کر، حسن آیا ہے شوق تے جمالی لے کر۔ دیکھ اللہ دی ذات پاک نے جنہاں نوں حسن صوت دیتا ہے، حسن صورت دیتا ہے، حسن کلام دیتا ہے، تو فرما دے نے او حسن جمال شوق تے جمالی، جمال دا شوقت اور بلندی لے کے آیا ہے۔ ہر اہل کمال لے کے آیا ہے کمال، بے دم آیا ہے بے کمالی لے کر، بے دم آیا ہے بے کمالی لے کر۔ تو خیر اس نے آکھیا پھر بھی کچھ نہ کچھ تو ہونا ہی چاہیدا ہے، تو اس نے آکھیا پھر میرے کول جنگل دے وچ ہور تطوف اپنے کول کوئی نہیں، تے بارش دا پانی آیا تے میں تینوں گھڑے چ پھر دینی ہے، تو بادشاہ کول تو لے جا۔ خیر وہ بادشاہ دے کول کھڑے دا پانی لے گیا، بادشاہ نے اس نوں قبول فرما لیا۔ جس نے قبول کر لیا، عارف روم فرما دینا جی منوانا کہ بادشاہ نو دے پانی دی ضرورت نہیں سی، لیکن پھر بھی قبول کر لیا۔ واطا فرمودن با کمال بے نیازی ازا ہدیہ، کہ اس نو اس دی قطن کوئی ضرورت نہیں سی، لیکن باوجود بے نیازی دے اس ہدیے نو اس نے پھر بھی قبول اس طرح کیتا کہ گویا کہ مینوں ان دی بڑی ضرورت سی، مینوں اس دی با کمال بے نیازی اس ہدیے دی کوئی ضرورت نہیں سی بادشاہ نو، لیکن بادشاہ نے پھر بھی اس نو قبول فرما لیا۔ تو بادشاہ سلامت نے اس نو نقیبہ نو آکھیا کہ جس وقت تسی اینو ایتھوں لے کے جاؤ نا، تے اس نو خشکی دے رستے نہ لے جایا جے، کشتی دے وچ بٹھا کے لے جایا جے، دریا دے سفر کرایا جے، تاکہ ان دی تھکاوٹ دور ہو جاوے۔ جس وقت انہوں نے کشتی دے وچ بھایا، تے اس نے کشتی ویکھی، دریا ویکھیا، نقیباں دا انہوں عزت افزائی ویکھی، تے اس دے ذہن دے اتے فکر اور سوچ جڑی سی نا وہ بیدار ہو گیا ان دا ذہن، کہ اس نے پریشان ہون لگ پیا کہ میں پانی دا گھڑا تحفہ لے کے آیا، تے بادشاہ تے دریاواں دا مالک ہے، کس دا مالک ہے؟ دریاواں دا مالک، تے میں یہ کی کیتا؟ اے تا اس دا ظاہر ہے۔ عرف روح فرما دے نے کہ آ جڑا تیرا وجود ہے نا، اس نو اللہ دی ذات پاک نے اپنے دستے قدرت نال سیدنا آدم علیہ السلام دے پاک وجود نو تخلیق فرمایا ہے، اور حضور دے وسیلہ جلیلہ دے نال اولاد آدم دی اگا تخلیق فرمائی ہے، اس دے وچوں پیدا فرمائے۔ تو جناب فرما دینے کہ جس وقت اس تیرے وجود دی جسم اور صورت اور نقش دے وچ اللہ دی ذات پاک نے روح پھوکیا ہے نا، او اس گھڑے دا پانی ہے جیڑا پاک طاہر پاک ہے، کوئی اس دے نال عیب نہیں، کسے قسم دی غلاظت نہیں، کسے قسم دا اس دے نال گناہ کوئی نہیں، بالکل پاک پانی اس وجود دے وچ موجود ہے۔ اور فرما دے نے کہ اس وجود والے گھڑے دیاں پانچ ٹوٹیاں نے حواس خمسہ، قوت سامعہ سنن والی قوت، قوت باصرہ ویکھن والی قوت، قوت شامعہ سنگن والی قوت، قوت لامسہ چھون والے ہاتھ، قوت ذائقہ زبان دے اتے جڑا ہے کہ کوئی چیز تسی رکھو اسے وقت اس دا ذائقہ زبان دے اتے آ جاندا ہے۔ تو فرمایا کہ اے پانچ حواس نے گویا کہ اس پانی دیاں پانچ ٹوٹیاں نے۔ رومی فرما دے نے
کہ خیال یہ رکھنا ہے کہ یہ جڑا پاکیزہ پاک پانی اس وجود والے گھڑے دے وچ موجود ہے نا، یہ ٹوٹیاں دے لیک تو بچ کے بادشاہ دے کول محبوب حقیقی ذات رب الجلال آباد بارگاہ دے وچ جڑا پانی ہے اسی طرح پاکیزہ ہی پیش کر دے میں تو بادشاہ اس نو قبول فرما لے. بظاہر اس طرح یہ ہے. تو اس نے عاجزی دے نال عرض کیتا، انہوں نے کہ بادشاہ سلامت میں جنگل وچ رہنا ہاں تے میرے کول اس تو چنگا ہور تحفہ کوئی نہیں سی جڑا میں تیرے پیش کراں. غربت ہے، افلاس ہے، کسے قسم دی کوئی چیز دی ملکیت نہیں. تو بادشاہ سلامت میں تیرے کول پانی دا تحفہ لے کے آیا کیونکہ جنگل چیز تو اچھا ہور تحفہ میرے کول کوئی نہیں جڑا تینوں پیش کیتا جاوے. اور پھر وہ فرما دے نے اس عورت، عورت تو مراد ہے نفس. تو جس وقت نفس انسان دا نفس امارہ تو ترقی کرتا ہے نا تو اس سے اصلاح پیدا ہو جاندی ہے. تو رومی فرما دے نے کہ وہ پانی لے کے خامد ٹریا مرد تو اس تا جیڑی عورت سی وہ مسلے تے بہ کے دوائی منگن لگ پئی بھی اس نو مالک قبول فرما لا. تسیں قرآن پاک نو تلاوت کرو گے تو سیدنا ابراہیم علیہ السلام اور سیدنا اسماعیل علیہ السلام جس وقت تعمیر خانہ کعبہ فرما دے پئے سن تو باپ بھی اور بیٹا بھی دوواں دی دعا یہ سی کہ یا اللہ پاک اس نو قبول فرما لے، اس نو کی کر لے قبول فرما لے. تو یہ حقائق عرض کرن لگا ماں. رومی فرما دے نے کہ کائنات دیاں تینوں اللہ دی ذات پاک نے تمام نعمتاں عطا فرمائیاں ہیں. دولت ہے، خود تیرا اپنا وجود ہے، عزت و شہرت ہے، بیٹے ہیں، مکان ہیں، اور کائنات دی ساریاں نعمتاں جڑیاں تیرے جسمانی وجود دے نال تعلق رکھن والیاں نے خواہشات نفسانی انہاں دی تعداد گنی نہیں جا سکتی بھی وہ کنیاں کو نعمتاں ہیں. اور پھر روح اور دل ہے، روح اور دل دی نعمت اللہ دی ذات پاک دی محبت، حضور صلی اللہ علیہ وسلم دی محبت و الفت، اے اس دل دی تمنا آرزو ہے اور اس دی تخلیق دا اے مقصود ہے. تو فرما دینے کہ اللہ پاک تیرے نال تجارت کرنا چاہندا ہے کہ اے تمام چیزاں تینوں عطا کر کے تے پھر مالک کریم یہ فرمانا ہے کہ آ تو میرے نال خرید و فروخت کر. میرے نال خرید و فروخت کر. رومی فرما دے نے مشتری خواہی کہ از وے زر بری، تینوں خریدار چاہیدا ہے کہ تو دکان تے سودا ویچ کے تے اندے کولوں پیسے لے لویں، زار لے لویں. تو اس واسطے کہ دکان تے تجارت کرنا ہے کہ گاہ کاوے تے میں سودا ویچاں تے پیسے لواں. جناب فرما دے نے عالم کثرت وچ بھی اللہ دی ذات پاک نے تینوں ایک دکان پا کے دتی ہے اور تینوں اس تے سودے دے نال نوازیا ہے. بے زی حق ہے باشد ہے مشتری کہ اللہ تو ود خریدار رجیا ہور بھی کوئی آ سکتا ہے. تو وہ فرما دا ان اللہ اشترا من المومنین انفسهم والم بان لهم الجنہ، کہ اللہ دی ذات پاک مومن دے مال دا بھی اس دے جان دا خریدار ہے اور اس دے بدلے اس نو او باغات عطا فرما دا جتھے زوال کوئی نہیں ہے گا، نہ ختم ہون والی جنت عطا فرما دا ہے. اور فرما دے نے کہ ہر سودا لین والا سودے دے عیب نو ویکھتا بھی اندے چ عیب تا کوئی نہیں ہے. اگر ڈنگر کو خریدے تو وہ ویکھتا ہے کہ اندے وچ عیب تا اکھاں دیاں درست نے، دودھ دیندا ٹھیک ہے، تاراں نہ دی ماج ساڑو تا نہیں پیا ہویا. اسی طرح گھوڑے نے ہر شے جیڑی بھی بندہ خریددا ہے، پھل خریددا ہے تو انہوں بھی ویکھتا ہے بھی وچوں گلیا سڑیا تا نہیں ہے گا. تو ہر بندہ جیڑا خریدن والا ہے فرما دے نے کہ وہ مال نو ویکھ کے تے خریددا، شے نو بھی میں پیسے دینے نے، کوئی عیب تا اندے وچ نہیں.
جناب فرما دینے کہ جو کچھ تینوں انہیں عطا کیتا ہے وہ نعمت، لیکن ایک ایڈا وڈا عیب اندر چ موجود ہے، وہ اے وے کہ انہیں چ کوئی چیز بھی باقی رہن والی نہیں آگی، سب فانی نے آگے، اور جڑا خریدار ہے انہوں اندی ضرورت کوئی نہیں آگی اسنوں اندی، تو فرما دینے غنی خریدار ہے، ضرورت تو بے نیاز ہے، اور جڑا کچھ تیرے کول ہے وہ سارا ہی عیب دار ہے، لیکن اس سے باوجود وہ فرما دا ہے کہ تیرا عیب والا شے لے کہ تینوں وہ دیاں گا جڑی ہر شے بے عیب ہے، ہر شے بے، تو فرما دینے پھر کملا کڈا ہے تو کہ جے میں کوئی بندہ جناب فرما دینے کہ برف ہوئے تے او بندے خریدار جان تو برف ویچن والا آکھے کہ میں تا انہوں جے دسا دینا نو ویچنا ہے تو کوئی چیز رہ جائے گی پیچھے، وہ تو لازا لازا کھردی پئی ہے، جناب فرما دینے کہ تیری ہر شاید ویچ عیب موجود ہے جڑا لازا لازا کھری جان دیئے، کہ خریدار موجود ہے کہ تو اللہ نے تجارت نہیں ہوں کردہ تو لکا لکا کے رکھنا ہے انہوں اندھی ضرورت بھی کوئی نہیں ہے گی، ان اللہ حشترہ من المومنین انفسهم بانہم اللہ لہم الجنہ، جی جی کین سبوک پر زرز بدستو دہے دستے او دہید، اس گھڑے نو اشرفیاں دے نال پھار کے اس نو دے دیو، جدو اے واپس لوٹے تے اس نو دجلہ دریائے دجلہ دی طرف تسا لے جانا ہے، دریائے دجلہ دی طرف اس نو لے جانا ہے، میں عرض کرنا ہاں جی از رہے خوشکے بدن از رہے خشک آمد استو آن سفر، فرما دینے کہ خشکی دے رستے آیا ہے تے سفر دجلے دے رستے، اگر اسنو تسی کرایا تے منزل زیادہ قریب ہو جاوے گی، منزل زیادہ، ویدم صاحب فرما دینے عشق میں تیرے کو ہو غم سر پر لیے جو ہو سو ہو، عیش و نشاط زندگی سب چھوڑ دیے جو ہو سو ہو، جو ہو سو ہو، اور عارف روم فرما دینے جناب فرما دینے کہ اے سفر محبت جو ہے جسنو مصائب و آلام تے امتحانات دے نال انسان طے کرتا ہے، تو اے درست ہے کہ اس دی آزمائش بڑی ہے، لیکن وادی عشق بسے دور دراز است ولائک تیش ود جادہ صد سالہ بآہے گاہے، ایک وقت اس دی طلب دا اس طرح دا بھی آندا ہے کہ 100 سال دا رستہ ایک آہ دے نال طے ہو جاندا ہے، طے شود زیادہ صد سالہ باہے گئے، کہ جیڑا 100 سال وچ انسان سفر نہیں نہ کر سکدا، فرما دے نے جس وقت انسان دا روح اللہ دی ذات پاک دی محبت دی طہارت اور نور دے نال اس نوں اے چانن نصیب ہوندا ہے،
اور آہ درد آلود اللہ دی ذات پاک اپنی محبت دے ہو کے اس نو عطا کردا ہے تو فرمانے تیشوت جادہ صد سالہ باہے گاہے، ایک آہ دے نال سو سال دا رستہ طے ہو جاندا ہے. کی ہو جاندا ہے؟ طے ہو جاندا ہے. در طلب کوش مدے دامنے امید از دست، دولتے ہست کے یابی سرے راہے گاہے، کہ یہ سفر تو کدی تھک کے بوی نہ ٹردا رہا کر. ایویں ہوندا ہے کہ امید دے نال ٹر کے فرما دینے کہ ڈنڈی تے پئی دولت بھی مل جاندی ہے، لین کچھ ہور جاندا ہے تے مل اس نوں کچھ ہور جاندا ہے. تو جناب فرما دینے کہ ڈنڈی تے پئی دولت بھی اس نوں مل جاندی ہے. عارف روم نے اس دے اتے بڑے ہی مسائل دسے نے، جناب نے اس دے اتے اس حقائق دا حصہ ہے، اس عنوان دا نہیں دوجے عنوان دا ہے. تو جناب فرما دینے کہ جیڑا بندہ پانی لین گیا سی خوہ دے وچوں، وہ یوسف صدیق علیہ السلام نو تو نہیں سی لین گیا، لین تو پانی گیا سی. کی لین گیا سی؟ پانی. تو جس وقت اس نے ڈول لمکایا پانی دے واسطے تو وچوں سیدنا یوسف صدیق نکل پائے، کم ہور گیا سی تے مل. اسی طرح جناب فرما دینے کہ وہ لین پانی گیا تے ملے کون؟ یوسف صدیق. اور سیدنا موسیٰ علیہ السلام جڑے نے وہ لین گئے سن اگ دی چنگاری، تے اگوں فرما دینے کہ اگوں اللہ دی ذات پاک دی آواز آئی کہ میں تیرا رب پیا بولنا. وا کی پیا بولنا؟ رب پیا بولنا. اسی طرح حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر سراقہ جڑا سی وہ انعام دی واسطے حضور دا وہ پیچھا کردا سی ہجرت والے دن کہ مینوں اونٹاں دا انعام 200 اونٹ دا انعام ملے گا یا جنا بھی سی. تو جس وقت تو حضور دے قریب آوے تے وہ زمین دے وچ دھنس جاوے. اگا انہوں حکم نہیں سی کہ حضور دو کوئی تکلیف پہنچاوے. جسلے زمین دے وچ دھسیا تو حضور نے فرمایا سراقہ میں تے تیرے سر اور تیرے ہتھاں دے وچ کیسر و کسرا دے کنگن پیا ویکھنا وا. حالاں وہ کوئی ایمان لائن تا نہیں سی گیا، وہ تو بڑی بھڑی نیت دے نال گیا سی. تے اگوں کی ہو گیا؟ اگوں اس نوں چھڑا ایمان ہی نہ ملیا. حضور نے فرمایا کہ کیسر و کسرا دے تاج تے کنگن تیرے ہتھاں دے وچ ہون گے، ایتھے پیا ہوئے گا. سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے زمانہ اقدس دے وچ ملک فتح ہوئے، مال غنیمت بارگاہ رسالت مسجد نبوی دے وچ آیا تے او کنگن وی تے او سارا کچھ جس وقت سیدنا عمر فاروق نے ویکھیا نا تو آپ دی محبت دی جڑی سی نا او چنگاری پڑ گئی. آپ نے فرمایا سراقہ اینا کنگنا نو پا تے لباس نو پا تے ایتھے مسجد دے وچ ٹہل تاکہ حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان نو میں مشاہدہ کرا بھی آوے کھوندا پیا. تو اقبال آخدا ہے در طلب کوش مدے دامنے امید از دست، اگر نا مایوس نہ ہو. اور میرے رب نے فرمایا لا تقنطوا من رحمت اللہ، کہ میرے راہ دا میری طلب دا جڑا مسافر ہے وہ کدی بھی نا امید نہ ہوئے. تو دولتے ہست کے یابی سرے راہے گائے، ڈنڈی تے پئی دولت بھی کسے وقت مل جاندی ہے. تو عارف روم فرما دے نے کہ اے خشکی دے رستے آیا ہے. خشکی دے کولو مراد ہے کہ جڑا انسان زہد کرتا ہے اللہ دی ذات پاک دی طلب دے وچ آزمائش کرتا ہے، اس نوں آزمائشاں آندیاں نے. اور اس دے تو جس وقت کرم کریمانہ ہوندی ہے تے بادشاہ سلامت آندا ہے اندا سفر آسان کرو، اس دا سفر ایویں کرو کہ اندا سفر ہون بری نہ رہن دیو، باری کر دیو. طے شوت جادہ صد سالہ باہے گاہے، کہ سو سال چو نہیں سی کر سکتا جڑا ایک ہوکے دے نال آ جاندا ہے. جی چو بکشتی رن
خود فراموش شی شود دن نشین رنجے را جدو کشتی دے وچ بیٹھے گا تے راہ دی تکلیف اس جگہ دے اتے او بھول جاوے گا، اسوں تکلیف یاد نہیں رہے گی۔ جی چوں بکشتی دن نشیش تو دجرا دی بکشتی چونب کشتی دن نشستو دجلہ دید جدو کشتی دے وچ ویکھیا بیٹھیا تے اس نے دریائے دجلہ دا سفر کیتا، سجدہ میں کردہ حیاؤ میں خمید شرم تے اپنی بے سر و سامانی اور اپنے توفار سوچ دے اتے فرمانے نے کہ سجدہ کرے تے جھکے تے شرم محسوس کرے کہ میں کی لے کے آیا ہاں تے کی سمجھ کے آیا ہاں، اور بادشاہ سلامت دریاواں دا مالک ہے تو میں باوجود اس تے کہ اس نوں اس دی کوئی ضرورت نہیں اور ایک گھٹ پانی دے نو اس نے قبول فرما لیا ہے کمال بے نیازی دے باوجود، تو فرما دینے کہ اس وقت عشق و محبت دی جڑی او چنگاری سی نا وہ لگی نا دل نو تو بس دل جڑا ہے نا ان دی سوچ اور فکر بدل گئی۔ پہلے تو وہ لے کے آیا کہ میں بڑا کچھ لے کے پہ جانا ہوں، جس وقت تو محبت اور الف دی چنگاری جس وقت الفت دی نور چمکیا تو اس نو محسوس ہو گیا کہ اپنی عبادات دی جڑی فہرست ہے اپنے جڑے خرچ خرچیے دی فہرست ہے اللہ پاک دی بارگاہ دے وچ میں اللہ کیتا میں اللہ کیتا میں اللہ کیتا ہے، تے جس وقت اس نو نور محبت چمکیا اور اللہ دی ذات پاک دا کرم سامنے نظر چایا اور اپنی بے سر و سامانی نظر آئی تے اس وقت پھر اس دے اندروں خود ہی نکلن لگ پئی تے ایک شے مٹان والی آ گئی۔ آگے میرے حضور نے فرمایا عشق جا نہ وید حکیم کوئی دیندہ نفی دے خوب جلاب بے لیا، تو فرما دینے کہ محبت اور ایمان جس وقت اپنے عروج نو پہنچ دائے نا تو او پھر اس دی نفی کرتا ہے کہ اس نو جڑا تیرے وچ ارادہ ہے تیرا اختیار ہے تیری قدرت ہے تیری طاقت ہے اے مغلوب ہو جاوے اور اس دے اتے اللہ دی ذات پاک دی رضا اور اس دا ارادہ غالب آ جاوے۔ جناب فرمایا عشق جا نہ وید حکیم کوئی دیندہ نفی دے خوب جلاب پہلی، تو پہلے تو اس نو فخر سی اپنی عبادت دے اتے پھر اللہ دی ذات پاک دی جس وقت تو محبت دی چنگاری چمکی تے اس نے اس نو سیدھے راہ دے اتے لایا تے پھر وہ یہ آکھن لگ پیا بندگی اور حق پرستی کچھ نہ ہونا ہے نیاز کچھ نہ ہونے کے سوا اور حق پرستی کچھ نہیں۔ جناب
اس لکھ بخش بادشاہ دی مہربانی دے اُتے اور اس تو زیادہ تعجب ہے کہ وہ پانی دا ہدیہ بھی قبول کر لیندا ہے، پانی دا ہدیہ بھی قبول کر لیندا۔ ویکھو قرآن پاک دا میں ایک واقعہ تہاڈے سامنے عرض کرنا وا، اللہ پاک دی عنایت کریمانہ اور اللہ دی ذات پاک دی بارگاہ دے عشق و محبت دی راہ دے وچ ٹرن والیاں دی داستان نو میرا مالک خود بیان فرماندا ہے، غور کرو اس دے اُتے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ الذین یلمزون المتوعین من المؤمنین فی الصدقات والذین لا یجدون الا جودهم ویسخرون منهم سخر اللہ منهم ولهم عذاب علیم۔ حضور صلی اللہ علیہ وسلم نے غزوہ تبوک دے واسطے جس وقت اعلان فرمایا صحابہ اکرام نو کہ غزوے دی تیاری واسطے اپنے اپنے ہدایا تحفے پیش کرو، تو حضور دے ایک صحابی سن، وہ کئی ہزار درم انہاں پیش کیتا، تو ایک حضور دے صحابی سن کہ جنہاں دے کول بظاہر دنیا دا مال کوئی نہیں سی لیکن دل دی محبت تے دولت دا نور بڑا موجود سی، انہاں رات مزدوری کیتی پانی کسے دا ٹھوندے رہے تے ایک سا کھجوراں دا لے کے تے او بڑے سلیقے طریقے دے نال او چنگیر وچ پا کے حضور دی بارگاہ دے وچ لے گئے۔ مشرقین نے جس وقت کافراں نے ویکھیا بھی انہاں تا ہزاراں روپیے درم انہیں دے دیتا ہے تے او مذاق تے ٹھٹھا کرن لگ پئے، اے آکھن لگ پئے کہ ریاکاری کرن واسطے لے گیا ہے، انہاں نوں ریاکار آکھیا تے جنہاں دا او ایک سا کھجوراں دی سی چار سیر جنہاں رات مزدوری کیتی انہوں مذاق اڑان لگ پئے کہ اے وی ہن جنگ دے واسطے تحفہ لئی جاندا ہے، ان دے نال جنگ فتح پئی ہوندی ہے، جویں تنز دنیا دار کردے نے۔ یہ گل ایتھے فرش دے اُتے ہوئی ہے، زمین دے اُتے، تسی اندے تے غور کرنا ہے۔ نہ تا او صحابی نے عرض کیتی کہ یا اللہ پاک مینوں ریاکار پے آندے نے، تے نہ او صحابی نے بارگاہ رب العزت دے وچ عرض کیتی کہ میں مالک، میں تا جو تو عطا کیتا ہے میں تا او لے جانا وا، تے میرا اے مذاق پے اڑا دے نے، دعاں نہیں کیتا۔ اللہ دی ذات پاک نے انہاں دوہاں دے گل مال دا بھی ذکر فرمایا تے جو انہاں آکھیا ان دا بھی ذکر کیتا تے نال پھر اپنا جڑا حکم ہے وہ بھی صادر فرمایا۔ میں ترجمہ کرنا تسی سنو، اللہ دی ذات پاک نے فرمایا او لوگ جڑے ریاکاری دا الزام لگاندے نے خوشی خوشی خیرات کرن والیاں دے اُتے مومناں دے وچوں، اور جڑے نادار نہیں پاندے بجز اپنی محنت مشقت دی مزدوری، تو اے انہاں دا بھی مذاق اڑا دے نے۔ اللہ پاک نے فرمایا کہ جڑیاں نوں میں دولت دنیا دتی انہاں نوں اے ریاکار آکھدے نے، تے جنہاں نوں اے میں نہیں عطا کیتی تے وہ مزدوری کر کے لے آیا ہے ساری رات، انہاں نوں اے مشقت تے محنت دی مزدوری دا مذاق اڑا دے نے۔ ساخر اللہ منہم، اللہ دی ذات پاک سزا دے گا انہاں نوں اس مذاق دا، ولہم عذاب علیم، اور انہاں دے واسطے دردناک عذاب ہے۔ اللہ پاک فرمایا کہ میرے راہ محبت دے وچ ٹرن والیاں دا مذاق اڑان والے ہو، ان دی سزا تہانوں میں دینی ہے، ان دی متطففین دے وچ کڈو، ان دی سزا تہانوں کنے دینی ہے؟ میں دینی ہے۔ ہن تسی اس گل دے اُتے غور کرو کہ ہے فرشی تے عالم بالا دے نال اس دا تعلق جڑا او کتنا گہرا ہے تے کتنا چر لگدا ہے اس تے، ایک لحظہ لگدا ہے، کی لگدا ہے؟ ہاں، خود ہی چلے آئیں گے اگر آہوں میں اثر ہوا تو، کوئی سیکنڈ، کوئی بیان کرن واسطے الفاظ نہیں ہے کہ مالک کریم دا اس انسان دے نال، اللہ دی ذات پاک دا مومن دے قلب دے نال کس طرح دا تعلق ہے۔ رومی فرما دین اتصال بے تکیف بے قیاس، ہست رب الناس را با جان ناس، کہ اس طرح دا وصل ہے، اس طرح دا اتصال ہے بندیاں دے رب دا بندیاں دیاں جاناں دے نال، روحاں دے نال، کہ جن دی نہ کیفیت بیان کیتی جا سکتی نہ مثال دتی جا سکتی ہے۔ اتصال بے تکیف بے قیاس،
ہست رب الناس را با جانے ناس، اگر بندیاں دی جانہ دے نال جڑا تعلق ہے ان دی نہ کیفیت بیان ہو سکتی نہ مثال ہو سکتی ہے. بیان سنو، یہ ان مضمون تک نہیں پڑھیا جانا، میں پڑھنا تسی پر ہوں کیونکہ یہ ساخر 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 اللہ دا لفظ آ چکا ہے، ان دی تشریح سوار کے ہو جاوے صحیح. ویکھو نا عدالت دے وچ اس وقت مجرم نو پیش کیتا جاندا ہے نا، تو اندے تے فرد جرم عائد کرتے نے، او پڑھ کے سنا دے نے بھی انہیں تو آ کام کیتا ہے. او فرد جرم عائد کرن تو بعد پھر او جج جڑا ہے نا اس تے کیس نو سننا شروع کرتا ہے. یہ قرآن پاک ہے، اس دے اتے ذرا غور فرماؤ کہ اے راہ محبت دا جڑا مسافر ہے اس دی کیڑی کیڑی شے نو نوٹ کیتا جاندا ہے، اور کتنا باریک سفر ہے، اور کتنی اندے وچ لطافت ہے سفر دے وچ. اللہ پاک نے ارشاد فرمایا، اعوذ باللہ من الشیطان، ان الذین اجرموا کانوا من الذین آمنوا یضحکون، کہ جڑے لوگ جرم کردے سن اور اہل ایمان دے اتے ہس دے سن، کہ جس وقت صحابہ اکرام گزر دے سن تے کی سن ہس دے سن، اللہ پاک نے فرمایا انہ دا اس وقت دا ہاسا جڑا میں لکھیا ہویا ہے، کی کر دے سن، اے ہس دے سن. ویزا مرو بہم یتغام ازونا، اور جدوں اے انہ دے کولوں گزر دے سن تے آپس دے وچ اکھاں دے نال اشارے کر دے سن. یہ اج بھی چیز پائی جاندی ہے کہ جڑے تکبر اور غرور دی محفلوں دے وچ بہن والے نے اور شرارتی ذہن دے لوگ نے، وہ جس وقت انہاں دے کول شرافا یا انہاں دے کول مخالف تو اکھاں دے نال اشارے کردے نے، منہ تے نہ آکھن جوگے ہوئے تے پھر اکھاں نال اشارہ کر کے آکھا جاندا پیا. اللہ پاک نے فرمایا اور جدوں انہاں دے کولوں اے صحابہ اکرام گزردے سن تے اپنی اکھاں دے نال اشارے کردے ہوندے سن، وَإِذَن قَلَبُوا إِلَىٰ أَهْلِهِمْ قَلَبُوا فَاقِهِينَ، اور جدو یہ اہل خانہ دی طرف لوٹ دے سن تے اپنے گھروں نو جاندے سن تے راہ دے دل لگیاں تے مذاق کر دے جاندے سن، گل صحابہ اکرام دی کر دیا جانا، اہل بیت دی کر دیا جانا، تے بڑا ٹھا ٹھا ہس ہس کے تے گھروں نو واپس ہونا. وَإِذَا رَأَوْهُمْ قَالُوا إِنَّ هَٰؤُلَاءِ لَضَالُّونَ، اور جدوں مسلمانوں نو ویکھ دے سن تے کہندے سن یقیناً یہ لوگ جڑے نے راہ تو پھٹکے ہوئے نے، انہاں نو صراط مستقیم تے دین نصیب نہیں ہویا، پھٹک گئے نے. وما ارسلوا علیہم حافظین، اللہ پاک فرمادا ہے انہاں کول پوچھو میں انہاں نو انہاں دا محافظ بنا کے کلیا سی، انہاں نو جو گمراہ پے آندے نے انہاں کول پوچھو بھی تسی انہاں دی ایمان دی حفاظت کرن والے ساجے جنہاں نو آخدے پے جے کہ یہ دالون جاندے پے نے گمراہ، اللہ پاک میں تے انہاں نو کوئی نہیں انہاں دا محافظ بنایا سی، میں انہاں نو انہاں دا رکھوالا نہیں بنایا. فل یوم الذین آمنوا من الکفار یضحکون، اللہ پاک فرمایا پس اج مومنان کفار دے اتے ہنستے پئے نے، کہ اج دن آ گیا ہے انہاں سارے ہاسیاں دا بدلے دا کہ ہن مومن ہسن تے اے رون. اللہ رائے کہ ینظرونا، اور او عروسی پلنگاں دے اتے بیٹھے کفار دی خستہ حالی نو ویکھ دے پئے نے کہ کیویں رسوا اور ذلیل ہوندے پئے نے. حل سوے بل کفار ما کانو یفعلون، تے پوچھو کیا تانوں کوئی بدلہ ملیا کفار نو اپنی کرتوتاں دے جڑے تسی کردے ہوندے ساجے، اللہ پاک فرما دے نال پوچھو بھی جڑیاں کرتوتاں تسی ساڈے نال کردے ساجے کوئی ان دا بدلہ پایا جے کہ کوئی نہیں جی پایا، ساڈا مالک موجود ہے کہ کوئی نہیں موجود، دن آ گیا جن دا تسی مذاق اڑا دے ساجے کہ نہیں آیا، آ گیا ہویا ہے. تو عارف روم فرما دے نے کہ تکبر اور غرور دی گفتگو اور اللہ دی ذات پاک دی مخلوق دا مذاق اڑانا اور اپنے تکبر اور غرور دے نال کسے دی بے سر و سامانی نو بنظر حقارت ویکھنا، ایمان دا نور جڑا ہے اس تے کولوں بندے نو ابا کردا ہے، موڑدا ہے، وہ سمجھدا ہے کہ میں خدا دے مخلوق دی کسے انسان دی اگر توہین کیتی چاہے کسے باشد تو میرا مالک میرے نال جڑا ناراض ہو جاوے.
حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے وچ حاتم تائی دی بیٹی پیش مال غنیمت دے وچ آئی تو پریشان حضور نے ان دے دست سر دے اتے اپنے دوپٹہ دیتا اور حضور نے فرمایا تیری عزت ایتھے ایویں ہی تیری ایتھے عزت ایویں ہی محفوظ ہے جی میں سیدہ تو النساء دی عزت محفوظ ہے. سبحان اللہ. جی جو پذیرا کلے عالم را ثبوت ثبوت آئے پسر مناجات عارف روم دا عشق و محبت دا جڑا سمندر ہے نا او زیر جوش چا گیا ہے نا. فرمانے نے کہ صرف تیرا وجود ہی کھڑا نہیں ہے گا کل عالم را ثبوت آئے پسر. فرمانے نے پوری عالم کثرت دا سارا جہان جڑا ہے یہ کھڑے دی طرح ہے. کی کرا ہے کس دی طرح ہے کھڑے دی طرح ہے. پرشداز لطف و خوبی تاب اثار فرما دینے لطف اور خوبی دے نال اندی ہر ہر شے جڑی کنارے تک بھری ہوئی ہے. کنارے تک ویکھو نباتات نو تسی ویکھو نباتات نو تسی ویکھو کہ گندم دی سوئی نکل دی ہے تو ایک دانے دے وچوں ایک سوئی باہر نکلی اور پھر او شاخ بلند ہو گئی ہے ود دی گئی ہے جس لیے وہ کچھ اچھی ہو گئی ہے تو اس دے تیلے ودن لگ پینے پتر ودن لگ پینے وہ پھوٹ کرن لگ پئی ہے تو ایک دانے دیاں سات شاخاں بن گئیاں نے. قرآن پاک کا ذکر آیا سات شاخاں بنیاں اور وہ پھر ود دیاں گئیاں. ستاں شاخاں دے اتے سات سٹے لگے تو ستاں سیٹیاں دے وچ پھر وہ دودھا بنیا اور ان دے واسطے ایک ایک دانے دے واسطے ان دا غلاف بنیا اس نوں تو کجن دے واسطے لکان دے واسطے ان دا لباس بنیا پھر وہ دودھا جڑا ہے پھر وہ دانا بنیا اور پھر اس نوں کٹیا گیا. تسی اگر نباتات دے اتے غور کرو تے پھلاں دیاں قسماں گنو تے انسان دی عقل حیرت وچ آ جاندی. گلاب دیاں قسماں ہی نہیں گنیاں جاندیاں. چمبیلی دیاں تسی گنو مروے دیاں گنو موتیے دے گنو اور پھلاں دیاں خوشبواں دیاں قسماں ویکھو تے حیران انسان ہو جاندا ہے. ہر چیز دی وکری وکری خوشبو ہے وکری وکری شکل ہے وکری وکری شکل ہے. اسی طرح ہی پھل نے باغات نے اسی طرح ہی حیوانات ہیں اور حیوانات اسی طرح ہی پرندے ہیں. پرندیاں دے تسی ان مور دا پنکھ ویکھو خب جڑا رنگ دار مور ہے اس دا جڑا پار ہے اس نوں ویکھو تلی اتے رکھو اس دے اتے اپنی انگل پھیر کے تون دی لطافت ویکھو جویں مخمل ہوندی ہے اور رنگاں دی آمیزش ویکھو اور اس دے وچ مینا کاری ویکھو عقل حیران ہو جاندی ہے. او تو خود انسان دا چہرہ ویکھو تسی کہ لامحدود انسان نے کوئی کتنے کے انسان ہیں کوئی انسان حیرت ہوندی ہے. ایک گٹھ چہرہ ہے تے ایک دے نال دوجے دی شکل نہیں ملدی ایک دے نال دوجے دی شکل. رومی فرماتے نے کہ صرف تیرا وجود ہی نہیں ہے گا کل عالم را ثبوت ہے پسر سارا جہان ایک کڑے دی طرح ہے. پر شدہ از لطف و خوبی تاب سار لطف اور خوبی نال کناریاں تک بھریا ہویا ہے
ਕਿਨਾਰਿਆਂ ਤੱਕ ਭਰਿਆ ਹੋਇਆ ਹੈ ਕਿ ਇੱਕ ਨੂੰ ਵੇਖੋ ਤਾਂ ਦੂਸਰੇ ਦੇ ਭੁੱਲ ਜਾਂਦਾ ਹੈ, ਦੂਸਰੇ ਸ਼ਹਿਰ ਨੂੰ ਵੇਖੋ ਤਾਂ ਫਿਰ ਪਹਿਲੀ ਚੇਤਾ ਨਹੀਂ ਰਹਿ ਜਾਂਦੀ। ਤੁਸੀਂ ਕਦੀ ਪਰਿੰਦਿਆਂ ਦੀ ਸ਼ਕਲੋ ਸੂਰਤ 'ਤੇ ਗੌਰ ਕਰੋ ਨਾ, ਅਤੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਥਾਉਣ ਦੇ ਥੱਲੇ ਜਿਹੜੀ ਆ ਉਹ ਸਿਰ ਹੁੰਦਾ, ਗਲਾ ਹੁੰਦਾ, ਉਸ ਨੂੰ ਵੇਖੋ ਤਾਂ ਉਸ ਦੇ ਉੱਤੇ ਕਈ ਖੂਬਸੂਰਤ ਕਿਸਮ ਦੀਆਂ ਲਕੀਰਾਂ ਅਤੇ ਖੂਬਸੂਰਤ ਕਿਸਮ ਦੇ ਬੰਦੇ, ਅਤੇ ਬੰਦਾ ਵੇਖਦਾ ਹੀ ਰਹਿ ਜਾਂਦਾ। ਕੀ ਕਰਦਾ? ਵੇਖਦਾ ਹੀ ਰਹਿ ਜਾਂਦਾ ਹੈ। ਪਰ ਸਿਰਫ ਨਜ਼ਰ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਔਰ ਨਜ਼ਰ ਉਹ ਚਾਹੀਦੀ ਜਿਹੜੀ ਤਫੱਕੁਰ ਕਾਇਨਾਤ ਵਾਲੀ ਨਜ਼ਰ ਹੈ, ਈਮਾਨ ਦੀ ਨਜ਼ਰ ਦੇ ਨਾਲ ਵੇਖੋ। ਔਰ ਜਿਹੜੇ ਈਮਾਨ ਦੀ ਨਜ਼ਰ ਦੇ ਨਾਲ ਉਹ ਵੇਖਦੇ ਨੇ ਨਾ, ਅਤੇ ਉਹ ਫਿਰ ਇਹ ਆਖਦੇ ਨੇ ਹਰ ਜ਼ਰਾ ਜ਼ਰਾ ਮੰਜ਼ਲੇ ਜਾਨਾ ਕਾ ਥਾਂ ਨਿਸ਼ਾਂ, ਯੂੰ ਹੀ ਤਲਾਸ਼ ਕਰਦੇ ਠਿਕਾਣੇ ਚਲੇ ਗਏ। ਅੱਲਾ ਬਦਿਆ ਕਿ ਯਾਰ ਨੂੰ ਪਾ ਲਿਆ ਜੀ। ਦਰਿਆਏ ਰਹਿਮਤ ਤਖਲੀਕ ਦੇ ਦਲਜਰੇ ਦੀ ਇਹ ਜਿਹੜਾ ਇਨਸਾਨ ਦਾ ਵਜੂਦ ਖੜਾ ਹੈ, ਇੱਕ ਕਤਰੇ ਦੀ ਹੈਸੀਅਤ ਰੱਖਦਾ ਹੈ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਪਾਕ ਦੀ ਤਖਲੀਕ ਔਰ ਹੁਸਨ ਕੁਦਰਤ ਦਾ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਇਹ ਸੂ ਜਿਹੜਾ ਇਨਸਾਨ ਹੈ ਨਾ ਇਹ ਕੀ ਹੈ? ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੱਕ ਕਤਰੇ ਦੀ ਹੈਸੀਅਤ ਰੱਖਦਾ ਹੈ। ਕਾ ਨਵੀਂ ਕੁੰਜਤ ਦੇ ਪੁਰੀ ਜ਼ੇਰੇ ਪੋਸਤ, ਇਹ ਆਪਣੇ ਪੁਰ ਹੋਣ ਦੇ ਉੱਤੇ ਇਹ ਸਮਾ ਦਾ ਨਹੀਂ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਫਖਰ ਕਰਦਾ ਬੜਾ ਕਿ ਮੈਂ ਅਸ਼ਰਫ ਉਲ ਮਖਲੂਕਾਤ ਹਾਂ, ਮੈਂ ਅਸ਼ਰਫ ਉਲ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਤੂੰ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਪਾਕ ਦੀ ਰਹਿਮਤ ਅਤੇ ਕੁਦਰਤ ਦੇ ਖਜ਼ਾਨੇ ਦਾ ਇੱਕ ਕਤਰਾ ਹੈ, ਅਤੇ ਤੂੰ ਇੰਨਾ ਫਖਰ। ਔਰ ਮਾਲਕ ਕਰੀਮ ਨੇ ਖੁਦ ਇਰਸ਼ਾਦ ਵੀ ਫਰਮਾਇਆ ਇਸ ਦੀ ਤਖਲੀਕ ਦੇ ਉੱਤੇ ਕਿ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣੀ ਸ਼ੈ ਮੈਂ ਇਨਸਾਨ ਨੂੰ ਬਣਾਇਆ ਹੈ। ਸਭ ਤੋਂ ਸੋਹਣੀ ਸ਼ੈ ਮੈਂ ਕਿਸ ਨੂੰ ਬਣਾਇਆ ਹੈ? ਇਨਸਾਨ ਨੂੰ ਬਣਾਇਆ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਮੁਖਤਲਿਫ ਮਰਾਹਿਲ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਕੇ, ਟਾਈਮ ਥੋੜ੍ਹਾ ਹੈ, ਤੋ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਪਾਕ ਨੇ ਨਾ ਰਹਿਮੇ ਮਾਦਰ ਦੇ ਵਿੱਚ ਚੌਹਰੇ ਹਯਾਤ ਦੀ ਮੁਖਤਲਿਫ ਸ਼ਕਲਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਕੇ ਅਤੇ ਮਾਲਕ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੁਮਾਨ ਸ਼ਾਹ ਨਾ ਉਹ ਖਲਕਨ ਆਖਰਾ, ਕਿ ਪਹਿਲੇ ਉਹ ਇੱਕ ਜੌਹਰੇ ਹਯਾਤ ਹੈ, ਫਿਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਉਸਨੂੰ ਅਸਾਂ ਬਣਾਇਆ, ਖੂਨ ਦਾ ਲੋਥੜਾ ਬਣਾਇਆ, ਫਿਰ ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਲੋਥੜੇ ਨੂੰ ਗੋਸ਼ਤ ਦੀ ਬੋਟੀ ਬਣਾਇਆ, ਫਿਰ ਪੈਦਾ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਉਸ ਬੋਟੀ ਦੇ ਵਿੱਚ ਹੱਡੀਆਂ, ਫਕਸਾਉਣ ਵਾਲੇ ਜ਼ਾਮਾ ਲਾਹਮਾ, ਫਿਰ ਹੱਡੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਅਸਾਂ ਮਾਸ ਨੂੰ ਚੜਾ ਦਿੱਤਾ। ਔਰ ਫਰਮਾਇਆ ਸੁਮਾ ਨਿਸ਼ਾ ਨਾ ਉਹ ਖਲਕਨ ਆਖਰਾ, ਫਿਰ ਰੂਹ ਫੂਕ ਕੇ ਅਸੀਂ ਉਸਨੂੰ ਦੂਸਰੀ ਮਖਲੂਕ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਔਰ ਜਿਸ ਵਕਤ ਰੂਹ ਫੂਕੀ ਗਈ ਤੇ ਰਹਿਮੇ ਮਾਦਰ ਦੇ ਵਿੱਚ ਉਸਦੀ ਵਾਲਦਾ ਆਖਦੀ ਹੈ ਕਿ ਮੇਰੇ ਬੱਚੇ ਦੇ ਵਿੱਚ ਜਾਨ ਪੈ ਗਈ, ਬੱਚੇ ਦੇ ਵਿੱਚ ਕੀ ਪੈ ਗਈ ਹੈ? ਤੋ ਫਰਮਾਇਆ ਫਤਬਾਰਕ ਅੱਲਾਹੁ ਆਸਨੁਲ ਖਾਲਿਕੀਨ, ਬੜਾ ਬਾ ਬਰਕਤ ਹੈ ਪਸ ਫਤਬਾਰਕ ਅੱਲਾਹੁ ਆਸਨੁਲ ਖਾਲਿਕੀਨ, ਬਸ ਬੜਾ ਬਾ ਬਰਕਤ ਹੈ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਬਿਹਤਰ ਬਣਾਉਣ ਵਾਲਾ, ਸਭ ਤੋਂ ਬਿਹਤਰ ਬਣਾਉਣ ਵਾਲਾ ਹੈ। ਔਰ ਦੂਸਰੇ ਮਕਾਮ 'ਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਵਤੀਨ ਵ ਜ਼ੈਤੂਨ ਵ ਤੂਰ ਸੀਨੀਨ ਵ ਹਾਜ਼ਲ ਬਾਲਾ ਦਿਲ ਅਮੀਨ ਲਕਦ ਖਲਕਨਾ ਇਨਸਾਨ ਫੀ ਆਸਾਨ ਤਕਵੀਮ, ਕਿ ਸ਼ਕਲੋ ਸੂਰਤ ਔਰ ਇਤਦਾਲ ਦੇ ਉੱਤੇ ਜਿਵੇਂ ਇਨਸਾਨ ਨੂੰ ਪੈਦਾ ਫਰਮਾਇਆ, ਆਸਨ ਤਕਵੀਮ ਹੋਰ ਕੋਈ ਵੀ ਨਹੀਂ ਹੈਗੀ। ਹਾਰੂ ਰਸ਼ੀਦ ਦੇ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਵਿੱਚ ਉਹਦਾ ਵਜ਼ੀਰ ਸੀ, ਤਾਂ ਉਸਦਾ ਆਪਣੀ ਬੀਵੀ ਦੇ ਨਾਲ ਬੜੀ ਮੁਹੱਬਤ, ਉਹ ਚਾਂਦ ਰਾਤ 'ਚ ਬਾਹਰ ਬੈਠੇ ਅਤੇ ਉਸਨੇ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਆਖਿਆ ਜੇ ਤੂੰ ਚੰਨ ਨਾਲੋਂ ਸੋਹਣੀ ਨਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਤਲਾਕ ਹੈ। ਉਹ ਗੱਲ ਤਾਂ ਹਾਸੇ ਮਜ਼ਾਕ ਦੀ ਸੀ, ਅਤੇ ਉਸਦੀ ਬੀਵੀ ਜਿਹੜੀ ਉਹ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਕੇ ਚਲੀ ਗਈ ਵੀ ਇਹਨੇ ਮੈਨੂੰ ਤਲਾਕ ਦੇ ਦਿੱਤੀ, ਵੀ ਚੰਨ ਨਾਲੋਂ ਸੋਹਣੀ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਹੋ ਸਕਦੀ। ਉਹ ਖੈਰ ਮੈਂ ਉਹ ਵਾਪਸ ਚਲੀ ਗਈ, ਉਹ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਿਆ ਵਿਚਾਰਾ ਬੜਾ।
ਉਸਨੇ ਉਲਾਮਾ ਨੂੰ ਸੱਦਿਆ, ਉਲਾਮਾ ਦੇ ਕੋਲ ਬੈਠਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖਿਆ ਯਾਰ ਮੈਂ ਤਾਂ ਐਵੇਂ ਗੱਲ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਅਤੇ ਮੇਰੇ ਗਾਟੇ ਰੱਫੜ ਪੈ ਗਿਆ, ਇਹਦਾ ਕੁਝ ਕਰੋ। ਉਹ ਜਿਹੜੇ ਆਲਮ ਨੂੰ ਆਖ ਨੂੰ ਹੀ ਉਹ ਗੱਲ ਆਖੀ, ਉਹ ਆਖਦੀ ਤਲਾਕ ਤਾਂ ਹੋ ਗਈ, ਹੁਣ ਤਲਾਕ ਤਾਂ ਨਹੀਂ ਵਾਪਸ ਹੋ ਸਕਦੀ। ਸੈਯਦ ਨਾ ਇਮਾਮ ਆਜ਼ਮ ਅਬੂ ਹਨੀਫਾ ਨੁਮਾਨ ਬਿਨ ਸਾਹਿਬ ਆਪ ਦੇ ਸ਼ਗਿਰੇ ਦੇ ਇੱਕ ਬੈਠਾ ਸੀ, ਜਿਸ ਵੇਲੇ ਸਾਰਿਆਂ ਫਤਵਾ ਦੇ ਲਿਆ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਜੀ ਤਲਾਕ ਨਹੀਂ ਵਾਕਿਆ ਹੋਈ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਕਿਉਂ ਨਹੀਂ ਵਾਕਿਆ ਹੋਈ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਜੀ ਕੁਰਾਨ ਪਾਕ ਚ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ, ਵੱਤੀ ਨੇ ਵ ਜ਼ੈਤੂਨ ਵ ਤੂਰ ਸੀਨੀ ਨਾ ਹਾਜ਼ਲ ਬਾਲਾ ਦਿਲ ਅਮੀਨ ਲਕਦ ਖਲਕ ਨਾਲ ਇਨਸਾਨ ਫੀ ਆਸਾਨ ਤਕਵੀਮ। ਤੋ ਆਸਨ ਤਕਵੀਮ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਕਿਸੇ ਸ਼ੈ ਨੂੰ ਨਹੀਂ ਆਖਿਆ ਸਵਾ ਇਨਸਾਨ ਤੋਂ। ਇਸ ਵਾਸਤੇ ਚੰਨ ਦਾ ਹੁਸਨ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਹੈ, ਲੇਕਿਨ ਇਨਸਾਨ ਦਾ ਹੁਸਨ ਉਸ ਤੋਂ ਵੱਧ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਉਸਨੇ ਆਖਿਆ ਕਿ ਜਨਾਬ ਕੋਈ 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 ਫੀ ਆਸਾਨ ਤਕਵੀਮ ਕੋਈ ਤਲਾਕ ਵਾਕਿਆ ਨਹੀਂ ਹੋਈ, ਕੋਈ ਤਲਾਕ ਵਾਕਿਆ। ਔਰ ਫਿਰ ਉਹ ਫਰਮਾ ਦੇ ਨੇ ਕਿ ਉਸਦੇ ਕਾਂਖਾਰ ਖਾਨਾ ਹੈ ਕੁਦਰਤ ਦਾ, ਉਸਦੇ ਸਾਹਨੇ ਬਣਾਉਣ ਵਾਲੇ ਦੀ, ਤੂੰ ਸਭ ਤੋਂ ਸੋਹਣਾ ਬਣਿਆ ਹੈ, ਤੇਥੋਂ ਵੱਧ ਸ਼ੈ ਬਣੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਤੂੰ ਉਸਦੀ ਕੁਦਰਤ ਦੇ ਖਜ਼ਾਨੇ ਦਾ ਹੁਸਨ ਦਾ ਇੱਕ ਕਤਰਾ ਹੈ। ਇੱਕ ਕੀ ਹੈ? ਤੂੰ ਕਤਰਾ ਹੈ। ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਹੋਰ ਤੂੰ ਅਗਰ ਆਖੇ ਕਿ ਤੂੰ ਕਤਰਾ ਹੋ ਕੇ ਤਾਂ ਫੁੱਲ ਨੇ ਨਹੀਂ ਉਹ ਸਮਾਦਾ ਪਿਆ ਵੀ ਮੇਰੇ ਜਿਹਨਾਂ ਫਰਮਾ ਦੇ ਨੇ ਉਸ ਦੀ ਕਾਰਾਗਰੀ ਦਾ ਤੂੰ ਇੱਕ ਕਤਰਾ ਹੈ ਜੀ। ਇਨਸਾਨ ਦੀ ਤਖਲੀਕ ਦੇ ਉੱਤੇ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਪਾਕ ਦੀ ਜਿਹੜੀ ਕੁਦਰਤ ਕਾਲ ਮਲਾ ਹੈ ਇਸ ਦੇ ਉੱਤੇ ਅਰਜ਼ ਕਰਨ ਲੱਗੇ ਨੇ। ਜਨਾਬ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਨੇ ਕਿ ਅੱਲਾ ਪਾਕ ਇੱਕ ਲੁਕਿਆ ਖਜ਼ਾਨਾ ਸੀ, ਕੁਨ ਤੋ ਕੰਦਨ ਮਖਫੀਅਨ ਫਾ ਬਬ ਤੋ ਅਨ ਓਰਫਾ ਫਾ ਖਲਾਕ ਤੁਲ ਖਲਕਾ ਲੇ ਓਰਫਾ, ਕਿ ਮੈਂ ਇੱਕ ਲੁਕਿਆ ਖਜ਼ਾਨਾ ਸਾਂ ਤਾਂ ਮੈਂ ਇਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਪਸੰਦ ਕੀਤਾ ਕਿ ਮੈਨੂੰ ਕੋਈ ਪਹਿਚਾਣੇ, ਕੋਈ ਮੈਨੂੰ ਪਹਿਚਾਣੇ। ਮੌਲਾਨਾ ਜਾਮੀ ਨੇ ਹੋਰ ਅੰਦਾਜ਼ 'ਚ ਬਿਆਨ ਕੀਤਾ, ਜਿਹਨਾਂ ਫਰਮਾਦੇ ਨਿਕੋਰੂ ਤਾਬੇ ਮਸਤੂਰੀ ਨਦਾਰਤ, ਕਿ ਜਿਸ ਵਕਤ ਹਸੀਨ ਛੁਪਣ ਦੀ ਤਾਕਤ ਨਹੀਂ ਰੱਖਦਾ, ਚੁਦਰ ਬੰਦੀ ਰੋਜ਼ਨ ਸਰ ਬਰਾਬਰ ਬਰਾਰਤ, ਅਗਰ ਉਹਨੂੰ ਤੂੰ ਢੱਕ ਦੇਵੇਂ ਤਾੜ ਦੇਵੇਂ ਤਾਂ ਰੋਸ਼ਨਦਾਨ 'ਚ ਮੂੰਹ ਕੱਢੇਗਾ ਕਿ ਮੈਨੂੰ ਕੋਈ ਵੇਖੇ। ਤੋ ਫਰਮਾਦੇ ਨਿਕੋਰੂ ਤਾਬੇ ਮਸਤੂਰੀ ਨਦਾਰਤ, ਚੁਦਰ ਗੰਜੀ ਰੋਜ਼ਨ ਬਰ ਸਰਾਰਤ, ਤੋ ਫਰਾ ਫਰਮਾਦੇ ਨੇ ਉਹ ਰੋਸ਼ਨਦਾਨ 'ਚ ਮੂੰਹ ਕਰੇਗਾ ਕਿ ਮੈਨੂੰ ਕੋ ਵੇਖੇ। ਨਜ਼ਰ ਕੁਨ ਲਾਲਾ ਰਾਹ ਦਰ ਕੋਹ ਸਾਰਾ, ਫਰਮਾਦੇ ਨੇ ਕਿ ਪਹਾੜਾਂ ਦੇ ਵਿੱਚ ਕੋਸਾਰ ਦੇ ਵਿੱਚ ਨਜ਼ਰ ਕਰ, ਚੂ ਖੁਰਮ ਸ਼ਬਦ ਫਸਲੇ ਬਹਾਰਾਂ, ਕਿ ਜਦੋਂ ਫਸਲੇ ਬਹਾਰ ਆਉਂਦੀ ਹੈ ਤਾਂ ਪਹਾੜ ਪਥਰੀਲਾ ਹੁੰਦਾ ਹੈ ਕੋਈ ਕੋਈ ਦਾਣਾ ਮਿੱਟੀ ਦਾ ਵਿੱਚ, ਤੋ ਫਿਰ ਕੁਨਦ ਸ਼ੱਕ ਸ਼ੁੱਕਾ ਗੁਲ ਜ਼ੇਰੇ ਖਾਰਾ, ਕਿ ਮੌਸਮੇ ਬਹਾਰ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜੀ ਨਾਜ਼ਕ ਫੁੱਲ ਦੀ ਪੱਤੀ ਹੈ ਉਸ ਪੱਥਰ ਨੂੰ ਅਤੇ ਮਿੱਟੀ ਨੂੰ ਚੀਰ ਕੇ ਬਾਹਰ ਆ ਜਾਂਦੀ ਹੈ। ਜਮਾਲੇ ਖੁਦ ਕੁਨਾ ਦਾ ਅਸ਼ਕਾਰਾ, ਕਿ ਆਪਣੇ ਜਮਾਲ ਨੂੰ ਉਹ ਜ਼ਾਹਿਰ ਕਰ ਦਿੰਦੀ ਹੈ। ਤੋ ਜਿੰਨਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫੁੱਲ ਦੀ ਪੱਤੀ ਜਿਹੜੀ ਉਹ ਆਪਣੇ ਹੁਸਨ ਨੂੰ ਨਹੀਂ ਲਗਾ ਸਕਦੀ, ਅਤੇ ਉਹ ਸਾਰੇ ਖਾਲਕ ਹੁਸਨ ਹੈ, ਕਿ ਉਹ ਕਿਵੇਂ ਲੁਕਿਆ ਰਹਿ ਸਕਦਾ, ਉਹ ਕਿਵੇਂ ਲੁਕਿਆ। ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਇਸ ਤਖਲੀਕੇ ਕਾਇਨਾਤ ਉਸਨੇ ਕੀਤੀ, ਇਨਸਾਨ ਬਣਾਇਆ, ਨਬਾਤਾਤ ਬਣਾਏ, ਜਮਾਦਾਤ ਬਣਾਏ, ਹੈਵਾਨਾਤ ਬਣਾਏ, ਔਰ ਇਹਨਾਂ ਤਮਾਮ ਨੂੰ ਵੇਖਣ ਵਾਸਤੇ ਕਲਬੇ ਮੋਮਿਨ ਦੀ ਅੱਖ ਬਣਾਈ, ਔਰ ਮੋਮਿਨ ਦੀ ਅੱਖ ਬਣਾਈ ਉਸਨੂੰ, ਉਸਦੇ ਚੋਂ ਵਿੱਚ ਕਿਤੇ ਪਹਿਚਾਣ ਮੈਨੂੰ ਮੈਨੂੰ। ਮਾਲਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਈ ਜਮੀਨ ਆਇਆ ਤਿੰਨ ਫਿਰ ਸਮਾਵਾਤ ਵੱਲ ਅਰਦੇ ਯੁਮਰੂ ਨਾ ਲਿਆ ਵਾਹੋ ਮਹਾਨਾ ਮੋਰੇ ਦੂਨ, ਕਿ ਮੇਰੀਆਂ ਕਿੰਨੀਆਂ ਹੀ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਨੇ, ਤੁਸੀਂ ਕੋਲੋਂ ਵੇਖ ਕੇ ਲੰਘ ਜਾਂਦੇ ਜੇ ਅਤੇ ਮੂੰਹ ਮੋੜ ਲੈਂਦੇ ਜੇ, ਵਹਿੰਦੇ ਹੀ ਨਹੀਂ ਜੀ ਉਹਨਾਂ ਵਾਲੇ। ਪਹਿਚਾਣੋ ਤਾਂ ਸਹੀ ਨਾ, ਉਸਨੂੰ ਪਹਿਚਾਣੋ ਅਤੇ ਉਸਨੂੰ ਵੇਖੋ। ਤੋ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਗੰਜੇ ਮਖਫੀ ਬੁੱਝਦੇ ਪੂਰੀ ਚਾਕੁਰ, ਦੇਖੇ ਲੁਕਿਆ ਹੋਇਆ ਖਜ਼ਾਨਾ ਸੀ ਉਹ, ਉਸ ਮਜ਼ਮੂਨ ਜਿਹੜਾ ਹੈ ਕੁਨ ਤੋ ਕੰਦਨ ਮਖਫੀ ਉੱਧਰ ਇਸ਼ਾਰਾ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਇੱਕ ਲੁਕਿਆ ਖਜ਼ਾਨਾ ਸੀ
اکے اپنی رحمت دے نال اکے فراوانی دی وجہ تو اکے پھٹ پیا خاک را تابہ تارا زفلا کر دے کہ رکھوی خزانہ سی تے اپنی فراوانی دی وجہ تو کی کیتا جناب فرما دے نے کرم نوازی فرمائی جس نے خاک نو افلاک دے نالوں زیادہ روشن تر کر دیتا کہ ہے مٹی لیکن افلاک تے دی جڑی روشنی اور اس دی رفت ہے اس مٹی دے اتے قربان پہ ہوندی ہے کی پہ ہوندی ہے قربان پہ ہوندی وہ آخ دے نے کسی عاشق سجدہ عبادت کرنا لے دا فرما دے نے کہ وہ فرما دے نے آسمان اپنی رفت سے ہوشیار یہ سر کسی سنگ دار سے اٹھ رہا ہے کہ تینوں اپنی بلندی دے اتنے بڑی رفت دے اتنے مان آئے لیکن یہ جڑا میرا سر ہے نا یہ اس دروازے تو اٹھتا پیا جس دروازے دی خاک بھی تیرے نالوں بلندی رکھ دی ہے تو فرمایا گنجے مخفی بزے پوری چا کر چھپیا خزانہ سی جڑا فراوانی دے وچ آیا تے کرم دے نال اس نے کرم فرما دیتا خاک را تابہ تر افلاک کر تے خاک نو افلاک دے نالوں زیادہ روشن کر دیتا جی میرے حضور نے فرمایا ہے انسان خاکی مظہر نور ذاتی جنا رمز پاتی لیا پاس آئی جی گنجے مخفی بزے جوش کر دے لکیا خزانہ سی تے فراوانی دی وجہ تو اس نے کرم نوازی فرمائی خاک را سلطان اطلس پوش کر دے مٹی نو کے اطلس پوش بادشاہ بنا دیتا کی بنا دیتا اطلس پوش بادشاہ بنا دیتا ریشم دا لباس بنا کے تو اس نے بادشاہ بنا دیتا اللہ دی ذات پاک سانو اپنے محبوب کریم دا ادب نصیب فرماوے اور اللہ دی ذات پاک دا عرفان نصیب فرماوے اور ساڈے دل دی او اکھ اللہ دی ذات پاک اپنے نور محبت دے نال منور فرما دے وے جس دے نال حسن استاد ذات دا نظر آوے سن علم صلی اللہ علیہ وسلم